اللہ سانو بھی بلا لے اسا جانا حج نو میری اے ہوئے دعا اللہ لے جا سب نو ابراہیم نبی نو بھی نماز نال پیار میرے تے تواڈے آقا نو بھی نماز نال پیار میرے آقا نے اس واسطے آخری وقت فرمایا سی قرۃ عینی فی الصلاۃ لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے تے گل سنو جڑا کہندا میں ابراہیم جڑا ابراہیم نبی نو منن دا دعویٰ کردا ہے آمینہ دے لال دا محب کہلوان دا دعویٰ کردا ہے تے نماز نہیں پڑھدا او بھائی تیری محبت جھوٹھی آ تیرا پیار جھوٹا ہی تیری عقیدت جھوٹھی آ جے نبی پاک نہ پیار کرنا تے نمازی بن جا ابراہیم نبی نہ پیار کرنا تے نمازی بن جا والی جماعت اوہی ہے جڑے نبی دی طریقے تے وے تے صحابہ دے طریقے تے وے منبر رسول تے کھڑا باوضو کھڑا قرآن میرے ہاتھ وچ دلائل دی روشنی تے کہہ رہا وا حق والی جماعت او جماعت جڑی نبی دے طریقے تے وے تے صحابہ دے طریقے تے وے او دا نام مسلک اہل حدیث ہے مکے چن چڑھیا جگ لو ہوئی سونا کالے کفر دی رات مکون آیا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالیشان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 13واں سپارہ سورۃ انعام سورہ ابراہیم بلب نہیں چلتا صحیح کرواؤ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، گزشتہ خطبات جمعہ تو تسی احباب سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے دے متعلق گفتگو سماعت فرما رہے ہو۔ اللہ رب رحمان نے اس دنیا جہان دے اندر کئی انبیاء نو مبعوث فرمایا اور انہاں دی سیرت نو انہاں دے تذکرے نو قرآن دے اندر بارہا بار بیان فرمایا۔ انبیاء دا تذکرہ کرن دا مقصد کوئی صرف قصہ کہانی واقعہ سنانا مقصود نہیں،
بلکہ مقصد ہوتا ہے وے کہ یہ تو نصیحت حاصل کیتی جائے اور عبرت حاصل کیتی جائے۔ کئی انبیاء دا تذکرہ اللہ نے قرآن دی اندر فرمایا، لیکن دو نبی اللہ دے ایسے نے کہ جنہ دا تذکرہ اللہ نے قرآن دی اندر فرما کے انہاں نو اسوائے حسنہ قرار دیتا ہے۔ ایک میری اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور دوسرے حضرت ابراہیم علیہ السلام، یعنی ایک امام الانبیاء تے دوسرے جد الانبیاء، انہاں دی سیرت دے متعلق اللہ نے فرمایا انہاں نو فالو کرو، کاپی کرو، انہاں دے پیچھے پیچھے چلو، جویں اللہ دے نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے تے جویں سیدنا ابراہیم علیہ السلام نے کیتا ہے، او دے پیچھے پیچھے چل دے جاؤ۔ اور حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ خیر اللہ نے قرآن دی اندر کوئی 2-3 سپارے بمشکل ہون گے جدی اندر نہیں ہوئے گا، ہر سپارے اندر اللہ نے جناب ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا، اور اسی حیران ہو گے حضرت آدم علیہ السلام تو لے کے جننے بھی نبی آئے نے، کسے نبی دیاں اللہ نے اینیاں صفتاں اینیاں خوبیاں قرآن دی اندر بیان نہیں فرمائیاں جنیاں حضرت ابراہیم علیہ السلام دیاں بیان فرمائیاں۔ اور میں ابراہیم علیہ السلام دی سیرت دا ایک انمول باب کھولنا چاہنا کہ حضرت ابراہیم علیہ السلام میں دسیا سی موحد انسان سن اور توحید دے دائی سن، انہاں دی ہر ادا دے اندروں توحید نظر آندی ہے، عقیدہ نظر آندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جے دعاواں کیتیاں نے نا تے دعاواں اندر بھی شرک نہیں کیتا، انہاں دعاواں اندروں بھی توحید ملدی ہے۔ اور واہ صدقے قربان جائیے اللہ دے خلیل تو جنہ دیاں خوبیاں دا تذکرہ بھی اللہ دا قرآن کردا ہے، اور ابراہیم نبی جے دعا کردے نے تے اللہ نے انہاں نو بھی قرآن بنا کے میرے اور تواڈے آقا دے سینہ پاک دے نازل فرما دیتا ہے۔ دعاواں دا بھی تذکرہ اللہ نے قرآن دیا آیات دی اندر انہاں نو بیان کر دیتا ہے۔ ذرا اج دے جمعے چے غور کریا جے، کیونکہ دعا ایک مستقل عبادت ہے، اور عبادت جدوں بھی کرنی ہے تے سارے ہولی ہولی ذرا بولو کی دی؟ اللہ دی۔ تے دعا بھی عبادت ہے تے دعا بھی ہمیشہ اللہ دے کولوں کرنی ہے، لیکن کرنی کیویں میں او دا طریقہ کار کی ہے، او دا طریقہ اللہ نے نبیاں دی زبانی سانو سمجھایا ہے۔ اب میرے نبیاں دیاں دعاواں پڑھ لو تے سمجھ لو اللہ کولو منگنا ہے تے کیویں منگنا ہے، رب کولو دعا کرنی ہے تے کس انداز نہ کرنی ہے۔ ذرا غور کریا جے جناب ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعاواں کر رہے ہیں، کچھ دعاواں کعبۃ اللہ تعمیر کر کے او دے بعد کی دیاں تے کچھ دعاواں اپنی بیوی ہاجر نو اور اپنے پیارے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو کعبۃ اللہ دے قریب بٹھا کے اللہ دے حکم دے نال اوتھے بٹھا کے پہاڑ دے پیچھے ہو کے اللہ دے خلیل نے کچھ دعاواں کی دیاں جڑیاں اس مقام تے کی دیاں نے، او ذرا سن لو اپنے ذہن نشین کر لو۔ آواز ہوندی ہے اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
محمد سارے پیار نہ کہندے جائے جے ٹائم تھوڑا ہے تے گلاں بہتیاں کرنیاں نے تے جاگ کے بیٹھے آ جائے اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا ابراہیم نبی دا تذکرہ کر دیو انہاں نے اپنے اللہ دے کولوں دعاواں کیتیاں التجاواں کیتیاں تے دعا دا انداز کی ہے طریقہ کی ہے اللہ منو تانوں سمجھا رہے ہیں اللہ فرما دے جناب ابراہیم نبی دعا کر رہے ہیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا پڑھو ماشاءاللہ پیار نہ میرا دل کردا ہے میں قرآن پڑھا تلاوت کرا تاکہ کوئی ماحول بنے تے تہاڈا بھی کوئی دل کرے تے میرا بھی دل کرے تاکہ قرآن حدیث دیا باتاں ہو ذرا غور کرے آ جائیں اللہ فرما دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ اے سپارہ 13واں سورت دا نام سورہ ابراہیم ہے تے اس سورت دے 7 رکوع نے کنے 7 تے اے دیاں ماشاءاللہ اے دیاں 52 آیات نے سورہ ابراہیم دیاں 7 رکوع نے تے 52 آیات نے تے جڑا سیکنڈ لاسٹ رکوع ہے نا یعنی چھٹا رکوع ہے او دے اندر 7 آیتاں نے ابراہیم علیہ السلام دیاں دعاواں نے میں اس رکوع نو تواڈے سامنے پڑھنا چاہنا اور او 7 آیتاں دا مختصر ترجمہ اور او دی تشریح کرنا چاہنا تاکہ ابراہیم علیہ السلام دیاں دعاواں انہاں دیاں التجاواں مناجات ساڈے ذہن نشین ہو جان اے سورت دا اے رکوع کم از کم ہولی ہولی ہمت کر کے یاد کر لو زبانی یاد کر لو اے دیاں دعاواں دے اے دے ترجمے تے غور کر لو اللہ فرما دیں ابراہیم نبی دعا کر دیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب
ابراہیم نبی دعا کر رہے ہیں، ذرا ترجمے دے غور کرے آجے۔ اللہ دے نبی ابراہیم دعا کر دیں گے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، اور جب کہا ابراہیم علیہ السلام نے ربی اے میرے رب اجعل تو بنا دے ھذا البلد آمنا، اس شہر کو امن والا بنا دے۔ اللہ دے نبی ابراہیم دعا کر دیا دینے اللہ میری پہلی دعا ہے اللہ اس جگہ نو امن والا بنا دے، اس مکہ شہر نو امن والا بنا دے۔ واہ ابراہیم نبی تیری فہم و فراست تو صدقے جائیے، سب تو پہلے امن منگیا، بولو سب تو پہلے امن منگیا۔ امن کیوں منگیا؟ امن تو انو پتہ ہے جے امن ہووے تے پھر ہی بندہ سکون نہ زندگی بسر کر سکتا ہے، پھر ہی کھا سکتا ہے، پھر ہی پی سکتا ہے، پھر ہی آرام کر سکتا ہے۔ تے جے امن نہ ہووے، اج میں پیچھے جی او جنگ دی حالات بنے سن کہ پتہ نہیں کسے ٹائم بھی حملہ ہو سکتا ہے۔ جے خطرہ ہووے امن نہ ہووے تے پھر روٹی بھی چنگی نہیں لگدی، پھر نیند دی بھی چنگی نہیں لگدی۔ اللہ دے نبی ابراہیم نے اس واسطے سب تو پہلے امن منگیا، اپنے گھر واسطے امن منگیا کرو، اپنے ملک واسطے امن منگیا کرو، اللہ اس جگہ نو امن والا بنا دے۔ اور امام اور محمد بن حافظ محمد بن عبدالسلام پٹوی رحمت اللہ علیہ نے قرآن دی تفسیر اندر لکھیا، امام رازی رحمت اللہ علیہ کسی عالم کو سوال کیتا کہ بیماری اور خوف اے دے وچوں کوئی چیز لین دا اختیار تو انو دیتا جائے تے کیڑی چیز پسند کرو گے؟ تو امام صاحب فرما دے نے میں بیماری پسند کراں گا، کیونکہ بیمار بندہ ہوئے تے پھر بھی نیند آ جاندی ہے، بیمار ہوئے تے پھر بھی کھا پی سکتا ہے، پر جدو خوف ہوئے نہ نیند آندی ہے تے نہ کھان پین دا لطف ہوندا ہے۔ اللہ دے نبی ابراہیم نے سب تو پہلے امن منگیا، اللہ اس جگہ نو امن والا بنا دے، اللہ سکون والا سلامتی والا بنا دے۔ تے اللہ نے جناب ابراہیم نبی دی دعا نو قبول کر کے تے مکہ شہر نو امن والا بنا دیتا ہے۔ مکہ اج بھی امن والا تے کل بھی، تسی خوشی خصوصی بولو، مکہ اج بھی امن والا تے کل بھی امن والا۔ او دی امن دا تذکرہ قرآن کردا ہے۔ اللہ فرما دیں ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم۔ اگے غور کرے آجے وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا۔ اللہ فرما دے نے جیڑا بندہ مکے وچ داخل ہو جاندا ہے وہ امن وچ آ جاندا ہے، وہ اج بھی امن دی جگہ ہے۔ اور کئی لوگ کئی بدبخت اتھوں دا امن خراب کرن دی منصوبے بنا دے نے، سازشاں کر دے نے، پر انہاں دیاں سازشاں ناکام ہو جان گیاں، مکہ قیامت تک امن والا رہے گا۔ کہو انشاءاللہ۔ کیونکہ دعا نبی ابراہیم نے کی تھی ہے ربی جعل ھذا البلد آمنا، پہلی دعا کی تھی اللہ اس جگہ نو امن والا بنا دیں۔ تے دوسری دعا وَجَنُّبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ اللہ مینوں بھی تے میری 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 اولاد نو بھی شرک تو بچا لے۔
بت پرستی تو یا اللہ سانو بچا لے. پہلے امن منگیا تے پھر شرک تو بچن دی دعا کیتی. اللہ دے نبی دعا کر دین یا اللہ سانو شرک تو بچا لے, شرک تو پناہ منگی. او شرک کردے سن تے اج بھی گندا شرک میرے تواڈے ملک اندر بھی ہوندا. اج بھی ستاریاں دی پوجا, اج بھی سورج دی پوجا, اج بھی کوئی حمان لکھدا, کوئی کڑیا چھلیا دھاگیاں دے پیچھے ٹریا جا رہا. ساڈیاں ماواں بہناں اللہ ہدایت عطا کرے, کئی عورتاں کئی اینا سنیاسی باویاں دے کول, اینا پیرا فقیراں کول, بابا جی مینوں کو تویز دے دیو, او بھی یا حمان مدد لکھ دیندا یا قارون مدد لکھ دیندا. او اینا دی کافراں دی پوجا اج بھی ہو رہی ہے. گندا ترین شرک میرے تواڈے ملک چ اج بھی ہو رہی ہے. اللہ دے نبی ابراہیم دے نے اللہ مینوں وی تے میری اولاد نوں وی اللہ شرک تو بچا لے. کیوں؟ رب انہن اضللن کثیرا من الناس. اللہ انہاں بتاں دی پوجا نے, انہاں بت پرستی نے, انہاں شرک دے اڈیاں نے کئی لوگاں نو تیرے سیدھے راہ تو دور کر دیتا ہے. اللہ تیری سیدھی راہ تو ہٹا دیتا ہے. اللہ کئی لوگ دے تو پھر گئے تیرے سیدھے راہ تو یا اللہ پھر گئے. اور اج بھی ویکھیے نا ہر دوجے تیجے کلومیٹر تے شرک دا اڈا نظر آوندا ہے, دربار نظر آوندا ہے, مزار نظر آوندا ہے جنہاں دی پوجا کیتی جا رہی ہے. تے پھر اسی آنے آ جی ساڈے ملک چ امن نہیں آوندا, اور امن اللہ مشرکاں نو نہیں دیندا. اللہ نے قرآن دے اندر اسلوب بیان کیتا ہے, الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. اللہ فرما دینے امن انہاں نوں ہی ملے گا جڑے شرک تو بچ جان گے. جے امن چاہیے تے شرک ختم کرنا ہوئے گا. اب پاکستان جے اندر ہر کلومیٹر تے شرک دا اڈا دربار مزار نے جتھے غیراں دی پوجا ہو رہی ہے. تے پھر اسی آنے امن نہیں ہوندا. امن اللہ مشرکاں نو نہیں دیندا, توحید پرستاں نو اللہ امن عطا کردا ہے. جے پاکستان دی اندر امن چاہیے تے پھر شرک پرستی, بت پرستی تے قبر پرستی ختم کرنی ہوئے گی. دعا کرو اللہ ساڈے ملک پاکستان نو صحیح معنی اندر پاکستان بنا دے. پاکستان دا مطلب کی ہے پاک ملک, جتے شرک کوئی نہیں تے جتے ہر کلومیٹر تے شرک دا اڈا ہوے وہ بھی پاک ملک ہے. جڑا کو تھوڑا بہت ملک چ امن ہے نا وہ توحید پرستاں دی وجہ تو ہے. جے توحید پرست نہ ہو تے امن بھی نہ ہوے. اللہ دے نبی ابراہیم آندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی. اللہ جڑا میری پیروی کرے تے سیدھے راہ تے چلے او میرے وچوں ہے. ومن عصانی فانک غفور رحیم. تے اللہ جڑا میری نافرمانی کرے تو بخشن والا ہے, تو رحم کرن والا ہے. اگلی دعا تے غور کرے آجے ربنا انی, پڑھو سبحان اللہ. اللہ نے جناب ابراہیم نبی نو بیٹا اسماعیل عطا کیتا تے چھوٹا جہا بیٹا تے اللہ دے والوں حکم ہو گیا میرے خلیل جڑا پتر منگ منگ کے دعاواں کر کر کے لے آئی, اپنے بیٹے نو لے لے, اپنی بیوی نو لے لے تے بے آباد وادی اندر جتھے زمزم دا کنواں تے جتھے کعبۃ اللہ, اپنے بیوی بچے نو اوتھے جا
جا کے بٹھا دے۔ اللہ دے نبی ابراہیم نے اللہ دا حکم من کے اپنی بیوی بچے نو لے لیا، اوتھے جا کے بے آباد وادی اندر بٹھا دیتا تے واپس ٹر پیندے نے تے ماں جی ہاجرہ پوچھدیاں نے اللہ دے خلیل جی اپنی مرضی نہ بٹھا کے چلے ہو یا عرش والے رب دے حکم نہ بٹھا کے چلے ہو؟ تے حضرت فرمایا سن ہاجرہ پیاری، ایویں فرمایا مینو ذات غفاری، جنگل دے وچ چھڑ جا تینو اکاری، ماں پتریو اینی جائیں، اے اپنی مرضی نہ نہیں، اے تے میں اللہ دے حکم نہ بٹھا کے چلے آوا۔ تے ماں جی ہاجرہ دیاں نے اللہ دے خلیل جی جے اللہ دا حکم میں آیا تے پھر تسی جاندے ہو تے جاؤ، اذ لا یضیعن اللہ ابدا۔ اللہ دے خلیل جی جے رب دا حکم آیا تے پھر تسی جاؤ، جس رب دا حکم آیا او اللہ سانو کدی ضائع نہیں کرے گا۔ اللہ دے خلیل نا ایتھے بٹھا دیتا تے ٹر پیندے نے تے ایک پہاڑ دی اوڑ دے پیچھے ہو جاندے نے تے جدوں بیوی تے بچہ دسنوں بند ہو جاندے نے، اکھاں تو اوجل ہو جاندے نے تے رب سامنے ہاتھ چوکدے نے تے دعا کردے نے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اللہ ربنا انی، اے ہمارے رب، ربنا ترجمے دے غور کری آجے، ربنا اے ہمارے رب، انی بے شک میں نے اسکنتو میں نے ٹھہرایا ہے، اسکنتو من ذریتی اپنی اولاد کو، بواد ایسی وادی میں غیر ذی زرع جو کھیتی باڑی والی نہیں ہے، اللہ میں اس وادی اندر اس جگہ تے بٹھا دیتا تیرے حکم نال، جتے سبزہ کوئی نہیں، جتے ہریالی کوئی نہیں، جتے کھیتی باڑی کوئی نہیں، تیرے حکم دے نال میں نہ بے آباد وادی اندر اپنے بیوی بچے نو بٹھا دیتا، عند بیتک المحرم، اللہ اے دے کول تیرا گھر ہے، تیرا گھر کعبۃ اللہ ہے، اے دے کول تیرا حرم شہر ہے۔ ادو کعبۃ اللہ تعمیر نہیں سی ہویا، نشاندہی سی، بعد میں ابراہیم نبی نے تعمیر کیتا ہے۔ اللہ میں کعبۃ اللہ دے قریب تیرے حرمت والے گھر دے کول بٹھا دیتا ہے تے میں دعا کرنا وا، ربنا لیقیموا الصلاۃ، اللہ میری پہلی دعا اے وے انہاں بیوی بچیاں نو بٹھا کے میری پہلی دعا اے وے، ربنا لیقیموا الصلاۃ، اللہ انہاں نو نمازی بنا دے۔ کی بنا دے؟ آج باپ خیر خواہ باپ جڑا اپنی اولاد دی نماز دی فکر کردا ہے، پلاٹ نہیں، مربع زمینہ جائیداداں دی فکر نہیں، اللہ انہاں نو نمازی بنا دے، ربنا لیقیموا الصلاۃ، اللہ انہاں نو نمازی بنا دے۔ اس جگہ تو ایتھوں پتہ اے لگا ایسی جگہ تے رہائش رکھو، ایسی کلونی اندر رہو، ایسی سوسائٹی ٹاؤن اندر رہو جدے کو تواڈے قریب مسجد ہوے، یعنی کہ گھر دے دروازوں نکلیا تے مسجد وچ داخل ہو گیا، مسجد دے قریب رہائش رکھو تے جس جگہ تے گل سن لو دھیان نال، جیسی کلونی اندر ایسے جناب پلاٹ اندر ایسی جگہ تے رہائش رکھنا حرام ہے جتے مسجد نہ ہوئے۔ کئی لوگ ٹر گئے، آپ نمازی سن تے اولاد نو جاندی واری جگہ اوتھے لے کے دے گئے جتے مسجد کوئی نہیں، آپ نمازی سن، پتر بھی بے نماز بن گیا، دھیاں بھی بے
نماز بن گئی. سب تو پہلے مسجد مدرسے دا ماحول دیتا ہے تے پھر دعا بھی کیتی ہے. اپنی اولاد نو مسجد دا ماحول دیو, مدرسے دا ماحول دیو تے پھر ان واسطے ہاتھ چک کے دعا بھی کریا کرو. ربنا لیقیم الصلاۃ, اللہ انہاں نمازی بنا دے. اگے سنیا جے فاجعل افئدۃ من الناس تہوی الیہم, اللہ میں دعا کرنا وا لوگاں دے دل ادھر نو پھیر دے, لوگاں دے دل ادھر مائل کر دے. اللہ نے محبت مکے دی ساڈے دلاں چ پائی ہے کہ نہیں؟ کنج پائیے جے تہاڈی توجہ ہے نا تو میں انج کہنا بیٹھے تسی مسجد رحمانیہ اندر ہو تے نظراں تہاڈیاں میرے ال نے, میرے ال کہ تھلے ویندے نظراں تہاڈیاں میرے ال نے. بیٹھے تسی مسجد رحمانیہ اندر ہو تے ساڈے دل اندر مکہ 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 تے ساڈے دل اندر مدینہ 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 ہے. ایک دی دعا ہے نبی ابراہیم دی دعا ہے فاجعل افئدۃ من الناس, اللہ لوگاں دے دل ادھر نو پھیر دے. اور کوئی کالا تے او بھی جا رہا, کوئی گورا تے او بھی جا رہا, کوئی پاکستانوں جا رہا, کوئی ہندوستانوں جا رہا. بابا سادی نے لکھیا ایک چھوٹا جہا بچہ لتاں تو معذور ہے, زمین تے پاسے ماردا ہوندا, پلٹے کھاندا ہوندا. ایک بندہ تے بابا پوچھدا پتر کدھر جا رہا تے آندا بابا جی کی دسا میں حج کرن جا رہا وا. اے رڑدا جا رہا آندا میں حج کرن جا رہا وا تے بابا آندا پترا تو تے لاغر ہے, تو تے معذور ہے, تیرا تے شرعی عذر ہے تے تو نہیں جا سکدا. تے آندا بابا جی کی کرا, ابراہیم نبی دی آواز تے لبیک کہہ بیٹھا وا, انہوں جانا ہی پینا ہے, ہن جانا ہی پینا ہے. تے بابا آندا پترا اچھا اے دس کنی کو دیر ہو گئی گھروں نکلے کنی کو دیر دا گھروں نکلے تے آندا بابا جی کی دسا مینوں گھروں نکلیا 6 سال ہو گئے تے پتہ نہیں موت نے اینی مہلت دینی ہے کہ نہیں. تے میں آنا وا میں ٹر پواں کدی نہ کدی تے مکے پہنچ ہی جاواں گا. اللہ سانو بھی لے جائے. سارے پیار نہ کہو جے تہاڈی توجہ میں تہاڈے واسطے دعا کرنا محبت نہ آمین کیا جے. اللہ سانو بھی بلا لے اسیں جانا حج نو. آمین کہہ لو, آمین کہہ لو. اے قبولیت دی گھڑی جی اللہ نے قبول کرنا جے انشاءاللہ. اللہ سانو بھی بلا لے اساں جانا حج نو. میری اے ہوئے دعا اللہ لے جا سب نو. لباس قبر والا اسی پا کے آواں گے, فکر دنیا دے سارے ہی مکا کے آواں گے, گھرے چھڑ کے آواں گے اپنی سج تج نو. اللہ سانو بھی بلا لے اسی جانا حج نو. تے اللہ اسی حاضر تیرے در تے سونیا, تیرے کر جیا ہور نہیں کوئی کر سونیا. تے لبیک دی توفیق ساڈی شاہ رگ نو. اللہ سانو بھی بلا لے اسی جانا حج نو. تے گل بڑی پیاری جے, آمین کیا رے. ساڈیاں دعاواں نو ربا تو قبول کر لے, ساڈیاں دعاواں نو ربا تو قبول کر لے, ساڈیاں نمازاں نو قبول منظور کر لے. کری رحمت دی نظر نہ ویکھی ساڈے جج نو. اللہ سانو بھی بلا لے اسی جانا حج نو. ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم. اگے سنیا جے وارزقہم من الثمرات لعلہم یشکرون. اللہ
لوگاں دے دل ادھر نو پھیر دے تے اللہ ایتھوں دے رہن والیاں نو رزق بھی دیویں تے پھلاں دا دیویں اللہ پھلاں دا رزق دئیے نانو تے مکے تواڈے چوں ماشاءاللہ گئے ہو مکے گیا مکے ماشاءاللہ تواڈے چوں اللہ سارے نو لے جائے مکی اندر کوئی سبزہ نہیں ہریالی نہیں باغ نہیں کوئی پھلدار درخت نہیں پر مکے دی اندر ایک کاکیا منڈی لگ دی ہے ابراہیم نبی دی دعا دا نتیجہ دن بعد چڑھدا ہے ساری دنیا دے پھل مکے اندر پہلے جمع ہو جاندے نے اللہ کمان دنیا والے تے کھان مکے والے دنیا والے کمان تے مکے والے رج رج کے کھان فرمایا میرے خلیل تیری دعا قبول و منظور ہے اور دعا کر دیں گے آتے ہیں ربنا انکا تعلم پیچھے چلو ذرا اللہ انہاں نو بھلا دا رزق دیویں تے کیوں لا اللہم یشکرون تاکہ پھل کھا کے تیرا شکریہ ادا کر دے رہن جے رب نعمت دے نا نعمت تو دا شکر کریا کرو اے ملک پاکستان ساڈے کو رب دی نعمت ہے تو جی ہے کہ نہیں اے رب دی نعمت ہے تے دا شکر کرنا شکر تے شکر کیویں کرنا پچھلے سال بنیاد مرصوص آپریشن ہویا جدی اندر اللہ نے پاکستان دی افواج نو کفار تے فتح عطا کی تھی تے شکر دا طریقہ اے ہوئی ہے کہ مسجد آیا جائے تے رب اگے سر چکایا جائے اللہ اسی اس جوگے نہیں سا سانو فتح تو عطا کیتی ہے تو جی شکر دا ہی طریقہ ہے نا پر اس سال تقریب ہو رہی ہے بنیاد مرصوص دے ناتے فلیکس لگی ہے اتے نام لکھی ہے بنیاد مرصوص آیت لکھی ہے تو دے سامنے ڈانس ہو رہا اے شکر ہو رہا اے شکر گزاری ہے اے شکر گزاری نہیں اللہ اے پھل کھا کے نعمتہ کھا کے تیرا شکر ادا کرتے رہن اللہ فرما دینے جے تسی شکر کرو گے تے میں ہور دیواں گا ابراہیم نبی دعاواں کر دیا دینے ربنا انکا تعلم ما نخفی وما نولن اللہ تو ظاہر چیزاں بھی جاننا تو پوشیدہ چیزاں بھی جاننا چھپیاں چیزاں نو بھی تو ہی جاننا تے ظاہر چیزاں نو بھی تو ہی جاننا وما یخفا علی اللہ من شیء فی الارض ولا فی السماء اللہ کولو کوئی شے مخفی نہیں اللہ کولو کوئی شے پوشیدہ نہیں زمیناں دی چیز ہوے آسماناں دی چیز ہوے اللہ تو ظاہر چیزاں بھی جاننا تو باطن چیزاں بھی جاننا چھپیاں چیزاں بھی تو ہی جاننا اللہ تے ادھر دیکھو اللہ تے علیم بذات الصدور ہے اور جس بندے دے دل اندر آیت اتر جائے جدے دل اندر دا ترجمہ اتر جائے پھر وہ رب دیاں بغاوتاں نہیں کرتا پھر بند کمرے اندر بدی بدکاری زنا نہیں کرتا پھر اللہ دیاں حداں کراس نہیں کرتا پھر وہ ٹھگی نہیں مارتا پھر رشوت نہیں لیندا پھر سود نہیں کھاندا اللہ ظاہر بھی تو جاننا کہ جڑے دھوکے دے دے نا لوکی اللہ او بھی جاندا جے ہر چیز نو اللہ جاندا اللہ تو ظاہر بھی جاننا پوشیدہ بھی جاننا ادھر ویکھو اللہ تو تے علیم بذات الصدور ہے میں تہاڈی گل کرنا لگا غور کریا جے اللہ تو تے دل دے پوشیدہ رازاں نو بھی جاننا جننے لوگ تسی آئے ہو اللہ تواڈے جذبات تو بھی واقف ہے تواڈے احساسات تو بھی واقف ہے اللہ نو اے بھی پتہ ہے کیڑا کنے شوق نہ بیٹھا کنے ذوق نہ بیٹھا تے کیڑا کنی توجہ نہ بیٹھا تے کیڑا سر سٹ کے بیٹھا رب نو سارا پتہ
اللہ نو پتہ کیڑا کنے شوق نہ بیٹھا تے کیڑا کنے شوق نال ابراہیم نبی دیاں دعاواں سن رہا تے رب دا قرآن سن رہا. جن شوق نہ بیٹھو گے اونا اجر زیادہ ہوئے گا, اونا ثواب زیادہ ہوئے گا. اللہ تو ظاہر بھی جاننا تو پوشیدہ بھی جاننا. اگے کیا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. اللہ دے خلیلہ نے ترجمہ سنیا جے اسی طرف جانا. اللہ دے خلیلہ دے الحمدللہ, اللہ تعریفاں تیریاں نے, اللہ حمدہ تیریاں نے, اللہ ثناواں تیریاں نے. کادے تے تعریف کرنا وا وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. اللہ تیرا شکر ہے تو میں ابراہیم نو بڈھی واری اسماعیل بھی عطا کیتا تے اسحاق بھی عطا کیتا ہے. اللہ تعریف تیری کرنا وا, اللہ شکر تیرا ہی ادا کرنا وا. اسماعیل بھی تو ہی دیتا ہے, اسحاق بھی تو ہی دیتا ہے. یہ تہاڈی توجہ ہے تو میں اور ایک گل کرنی چاہنا. اللہ نے جناب ابراہیم نبی نو سب تو پہلے بیٹا حضرت اسماعیل عطا کیتا تے ابراہیم نبی دی پہلی بیوی, دو بیویاں سن اللہ دے نبی دیاں. ابراہیم نبی دی پہلی بیوی حضرت ماں جی سارا نے یا حضرت ماں جی سائرہ نے سلام اللہ علیہا, او بیوی جنہ دی وجہ تو بیوی ہاجرہ ملی ہے. او جدو ظالم بادشاہ دے کول گئے انہیں ماں ہاجرہ تے غلط ارادے دا نال اگے بڑھن دی کوشش کیتی ہے. خیر جو ہویا سو ہویا, اپنی بیوی اپنی بیٹی ہاجرہ نو انہیں لونڈی بنا کے نال بھیج دیتا. اللہ دے نبی دیاں بیویاں دو ہو گئیاں. غور کریا جے, پہلی بیوی ماں جی سارا ہے جدی وجہ تو ماں ہاجرہ ملی ہے, جدی وجہ تو دوسری بیوی ملی ہے. تے پر اللہ نے اے اللہ دی تقسیم ہے, اے او دی قدرت ہے. اللہ نے پہلے پتر ماں سارا نو نہیں دیتا, اللہ نے پہلے بیٹا ماں ہاجرہ نو عطا کیتا ہے. حالانکہ پہلی بیوی بھی ماں جی سارا نے, اونا دی وجہ تو ماں ہاجر ملی ہے, پر پہلے بیٹا ماں سارا نو نہیں, پہلے بیٹا ماں جی ہاجرہ نو عطا کیتا, اسماعیل عطا کیتا. تے اسماعیل دین دے بعد غور کریا جے, 1 سال 2 سال 5 سال نہیں 13 سال گزرے. کنے سال؟ 13 سال گزرے تے اللہ نے 13 سالہ بعد ماں سارا نو بیٹا عطا کیتا. حالانکہ پہلی بیوی بھی ہو سن, پر اللہ دی تقسیم ہے 13 سالہ بعد ماں سارا نو بیٹا عطا کیتا, اسحاق عطا کیتا. اللہ دے نبی ابراہیم دین اللہ تو اسماعیل بھی دیتا ہے, تو اسحاق بھی دیتا ہے. اے تو پتہ لگا اللہ علیم بذات الصدور ہے, اللہ ہر شے تے قادر ہے. او چاہے تے پہلی عمر دے دوے یا پاویں بعد وچ دے دوے. ابراہیم نبی نو منن والے ہو, وفادار بن کے رہیا جے. 5 سال 10 سال 20 سال جے اولاد نہ ہوئے, اللہ دا در چھڑ کے غیرہ اگے نہ جایا جے, وفادار بن کے رہیا جے. جس اللہ نے ماں اللہ نے ابراہیم نبی نو 86 سال دی عمر اندر یا بعض روایات دے مطابق 100 سال دی عمر اندر بیٹا اسماعیل عطا کیتا, او تانوں بھی کرے گا, او تانوں بھی دے گا. وفادار بن کے رہا جے. الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. اللہ تیرا شکر ہے تو جوڑیاں رلا دیتیاں نے, اسماعیل بھی دیتا اسحاق بھی دیتا. اللہ تو جوڑیاں رلا دیتیاں نے. ان ربی لسمیع الدعاء. سبحان اللہ.
اللہ دے نبی آندے نے ترجمے تے غور کری آجے ان ربی لسمیع الدعا ابراہیم نبی آندے نے اللہ صرف میری نہیں سندا قیامت تک آن والے سارے دی سندا ہے اللہ ہر کسے دی ساڈی بھی اج کئی آندے نے لو جی رب تے گناہگاراں دی سندا ہی نہیں اور نہیں بھائی جان تینوں بھلیکھا پیا اللہ گناہگاراں دی بہتی سندا ہے زیادہ سندا ہے آقا فرما دیں گے کسے ماں دا بیٹا گم ہو جائے انہوں لبتی پھردی ہے تے کافی دیر تلاش کرن دے بعد انہوں بیٹا مل جائے تے جنی ماں نو اپنے گم شدہ بیٹے ملن دی خوشی ہوندی ہے اللہ نو اس تو زیادہ خوشی ہوندی ہے جدو گناہگار بندہ رب دے در تے آ کے رب کولوں منگدا ہے او زیادہ خوش ہوندا ہے پھر او دے کولوں ہی منگیا کرو ان ربی لسمیع الدعا اللہ جی دے بوے تے فقیراں دیاں ٹولیاں ایک ہو کے جاندا اے سب دیاں بولیاں تے معاف کرن والا او غفور الرحیم رحمت نال بھردا اے سب دیا جولیا اللہ دے نبی آندے نے اللہ اولاد تو دیتی ہے یار دعا کرو نا جڑے بے اولاد نے اللہ اولاد عطا کر دے اللہ بھی نہ پہنا دے ویر نہیں نیک ویری عطا کر دے وے اللہ دے نبی دعاواں کر دے آتے ہیں اگے غور کری آجے رب جعلنی مقیم الصلاۃ پہلے اپنے اولاد واسطے نماز دی دعا کی تھی ہن پھر آندے ہیں رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی اللہ مینوں بھی نمازی بنا دے تے میری اولاد نو بھی نمازی بنا دے اللہ مینوں بھی نمازی بنا دے اللہ ربنا وتقبل دعا اللہ تو دعا سنن والا ہے غور کرو پہلے ابراہیم نبی نے کسے دعا دے بعد اے نہیں آکھیا ربنا وتقبل دعا جدو نماز دی دعا کی تھی اپنے واسطے اپنے تی پتر واسطے نماز دی دعا کی تھی دے نال آندے ربنا وتقبل دعا اللہ تو دعا سنن والا ہے اللہ تو دعا قبول کرن والا ہے میری دعا قبول کر لے پتہ لگا ابراہیم نبی نو نماز نہ کنا پیار ہے حضرت ابراہیم نبی نو بھی نماز نال پیار میرے تے تواڈے آقا نو بھی نماز نہ پیار میرے آقا نے اس واسطے آخری وقت فرمایا سی قرۃ عینی فی الصلاۃ لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے تے گل سنو جڑا کہندا میں ابراہیمی ہاں جڑا ابراہیم نبی نو منن دا دعویٰ کردا آمینہ دے لال دا محب کہلوان دا دعویٰ کردا تے نماز نہیں پڑھدا او بھائی تیری محبت جھوٹھی آ تیرا پیار جھوٹا ہی تیری عقیدت جھوٹھی آ جے نبی پاک نہ پیار کرنا تے نمازی بن جا ابراہیم نبی نہ پیار کرنا تے نمازی بن جا کئی لوگ ماشاءاللہ جمعہ ٹائم نہ پڑھ دیں گے اول وقت آؤں دیں گے تے کئی لیٹ بھی آؤں دیں گے جمعہ پڑھ دیں گے تے اثر کدی پڑھی تے کدی پڑھی تے کدی نہ پڑھی جمعے والے دن 8 دن ہی آنا مسیتے تے پھر کوئی پتہ نہیں مسجد کتھے وے نماز ہو رہی ہوئے اسی مسجد دے سامنے لنگ جانے پرواہ نہیں کرتے تے کہلواندے اسی بھی ابراہیمی تے کہلواندے اسی بھی محمدی کہ نبی پاک دی امتی اسی بھی غصہ نہ کری تیری محبت دے دعوے جھوٹے نہیں جے نمازی نہیں ہو تے ابراہیم نبی نہ پیار دا دعویٰ جھوٹا ہی تے نبی پاک نالی محبت دا دعویٰ جھوٹا ہی تیرا
اللہ سارے نو نمازی بنا دے، اللہ سانو بھی نمازی بنا دے، ساڈی اولاداں نو بھی نمازی بنا دے، اللہ سارے مسلماناں نو نمازی بنا دے۔ اللہ دے نبی ابراہیم اگے دعا کر دیں، ربنا اغفر لی والی والدیا، اللہ مینوں بھی معاف کر دے، والی والدیا تے میرے ماپیاں نو بھی معاف کر دے۔ او لوگوں اپنے ماپیاں واسطے سب تو اعلیٰ کوئی چیز منگنی جے، او دا نام بخشش ہے، او دا نام مغفرت ہے۔ ماں فوت ہوئی، باپ فوت ہویا ہی، بے شک زندہ بھی میں انہاں واسطے دعاواں کریا کر۔ نماز اندر بھی کئی آندے نے نماز دی دعائیں نہیں، غلط آندے نے، نماز اندر بھی پڑھیا کر، اگے پیچھے بھی پڑھیا کر، ربنا اغفر لی والی والی، آواز ہے ذرا آواز تواڈے والوں، ربنا اغفر لی، سارے پڑھو ماشاءاللہ، پڑھ دیو نا پڑھ دیو، ربنا اغفر لی والی والدیا، اللہ مینوں بھی معاف کر دے، والی والدیا، اللہ میرے ابو امی نو بھی معاف کر دے، اللہ انہاں دے درجے بھی بلند کر دے۔ تے کدی اج کیا کر، کدی ماپیاں دی نیکی سامنے رکھیا کر، اللہ میرا باپ نمازاں بھی پڑھدا سی، اللہ میری ماں تہجد بھی پڑھتی سی، اللہ میرے ماں باپ تیرے دین دا کام بھی کرتے سن، تیرے سامنے چکدے بھی سن، اللہ انہاں دیاں نیکیاں دے ریٹ ڈبل کر دے، اللہ انہاں دے درجے بلند کر دے۔ ربنا اغفر لی والے والدیا، اللہ مینوں بھی معاف کر دے، میرے ماپیاں نو بھی معاف کر دے، وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ انہاں نو بھی معاف کر دے، تے جڑے قیامت تک آن والے مومن نے انہاں ساریاں نو بھی معاف کر دے۔ سارے واسطے بھی دعا کرو۔ تے مسند احمد دی روایت ہے، آقا فرما دے نے جڑا بندہ مومن مرداں واسطے، توجہ کریا جے، جڑا بندہ مومن مرداں واسطے تے مومنہ عورتاں واسطے جڑے فوت ہو چکے ہیں انہاں واسطے بخشش دی دعا کردا ہے، اللہم اغفر للمؤمنین والمؤمنات، اللہ مومنہ مرداں نو بھی معاف کر دے، عورتاں نو بھی معاف کر دیں۔ آقا فرما دیں جڑا بندہ مومنہ مرد عورتاں واسطے بخشش دی دعا کردا ہے، آدم نبی تو لے کے قیامت تک جننے بھی مومن ہون گے ہر مومن دے بدلے اللہ انہوں ایک ایک نیکی عطا کر دے گا۔ سارے مومنوں دے برابر نیکیاں ملن گیا، انہاں واسطے بھی بخشش منگیا کرو۔ اے ابراہیم نبی اپنے بیوی بچے نو بٹھا کے کعبۃ اللہ دے قریب اوتھے دعاواں کیتیاں، تے اگے سنو نا ذرا، اللہ دے نبی ابراہیم نے اللہ دے کہن تے، میں ایک جمعہ ذکر کیتا سی نا، ابراہیم نبی نے دربار بنایا، بولو مزار بنایا، کسے دربار تے مجاور بن کے بیٹھے نہیں بیٹھے، ابراہیم نبی نے دربار مزار نہیں بنایا بلکہ اللہ دے کہن تے او دا گھر بنایا ہے، او دا گھر بنایا ہے، تے کچھ دعاواں نا رب دا گھر بنا کے کر دیں، انہاں وچوں تین دعاواں ذرا سن لو تے گل مکائیے۔ اللہ دے نبی دعا کر دیں، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ تیرے کہنتے تیرا گھر بنا دیتا ہے، میں بھی بنایا، میرے بیٹے نے بھی بنایا، اللہ ساڈے والوں اے نیکی قبول کر لے۔
اے نہیں کہ نماز پڑھ کے روزہ رکھ کے ذکر کر کے پھر چھڑ دیو، نہیں، او دی قبولیت دی دعا بھی کریا کرو، جمعے تے آئے ہو تے دعا بھی کریا کرو، اللہ ساڈے والوں فریضہ قبول کر لے، اللہ اسی اپنی قوت دے مطابق تیرا فریضہ ادا کرن دی کوشش کیتی ہے، اللہ ساڈی نیکی نو قبول کر لے، ربنا وتقبل، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اگے ایک اور دعا کر دیں، ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمۃ لک، اللہ میری اولاد تے بڑی ہوئے گی، اللہ میری نسل تے بڑی پھیل جائے گی، اللہ میں دعا کرنا وا میری اولاد وچوں، میری ذریت وچوں، ومن ذریتنا امتا مسلمۃ لک، اللہ قیامت تک واسطے ایک جماعت نو حق تے رکھی، ایک جماعت نو ہدایت تے رکھی، حق تے رکھی، اللہ سیدھی راہ تے رکھی۔ اے دعا نبی ابراہیم نے کی تھی۔ آج اسی آنے جی حق لبنا تے ہے ہی بڑا مشکل، دنیا تے حق دا پتہ ہی نہیں لگ سکتا۔ بھائی جان جے دنیا تے حق والی جماعت دا پتہ نہیں لگ سکتا تے پھر قرآن حدیث کادے واسطے آیا ہے؟ حق کی ہے، اللہ سارے ہی کہن گے اسی حق تے ہاں، ابراہیم نبی دی دعا دا مطلب ہے سارے ہی کہن گے اسی بھی حق تے، اسی بھی حق تے، قبر پجاری بھی کہن گے اسی حق تے، غیراں نو سجدے کرن والے بھی کہن گے اسی حق تے۔ اللہ میری التجا وے قیامت تک واسطے میری اولاد وچوں ایک جماعت نو حق تے رکھی، ایک جماعت۔ او جماعت کیڑی ہے؟ او گروہ کیڑا ہے؟ میرے نبی دی حدیث اٹھاؤ، آقا فرما دیں بنی اسرائیل دے 72 فرقے تے میری امت دے، بولو وہ بڑی مشہور روایت ہے، تانوں پتہ ہے بنی اسرائیل دے 72 فرقے ہو گیا تے میری امت دے 73 ہون گے، کلہم فی النار، سارے دوزخی نے، سارے جہنمی نے، الا ملت واحدہ، اوہی گل اللہ وجعل اللہ امت مسلمۃ لک، آقا فرما دیں الا ملت واحدہ، ایک جماعت جنتی ہوئے گی، ایک جماعت حق تے ہوئے گی۔ صحابہ دے نے سونیا جنہاں نے حق تے ہونا ہے، جنہاں نے ہدایت تے ہونا ہے، سیدھے راہ تے ہونا ہے، انہاں دی نشانی کی ہے، انہاں دی خوبی کی ہے، انہاں دی علامت کی ہے۔ آقا فرما دے نے ما انا علیہ و اصحابی، سبحان اللہ، ما انا علیہ و اصحابی، او میرے صحابہ جڑے میرے تے میرے صحابہ دے طریقے تے چلن گے اوہی حق تے ہون گے۔ اور ویکھو نبی دا طریقہ صحابہ دا طریقہ کدھروں ملدا ہے، کیڑی جماعت ہے اور کیڑا مسلک ہے جڑا نبی دی سنت تے چلدا ہے تے صحابہ دے طریقے تے چلدا ہے۔ صحابہ دا طریقہ ویکھو، نبی دا طریقہ ویکھو، جے سارے آ جاندے نے اسی بھی حق دیا، اسی بھی ہدایت دیا، تے سنت دی بھی گل نہیں لبدی تے صحابہ دی بھی اتباع نہیں لبدی۔ سمپل جی گل کرنا، کل ساتا چلیسواں کہڑے صحابی نے کیتا بھائی؟ کسے ایک صحابی دا نام دسو، کنے قبر پکی بنائی ہوئے کسے ایک صحابی دا نام دسو، اور کسے ایک صحابی نے میلاد النبی دا جلوس کڈیا ہوئے تے نام دسو۔ حق والی جماعت اوہی ہے جڑے نبی دی طریقے تے وے تے صحابہ دے طریقے تے وے، ممبر رسول تے کھڑا باوضو کھڑا، قرآن میرے ہاتھ وچ دلائل دی روشنی چ کہہ رہا وا، حق والی جماعت او جماعت جڑی نبی دے طریقے تے وے تے صحابہ دے طریقے تے وے، او دا نام مسلک اہل حدیث ہے۔
آؤ اپنے عقائد لے کر آؤ، اپنے نظریات لے آؤ، اپنے مسائل لے آؤ، تواڈے مسئلے بھی اسی بھی اپنے عقیدے، تواڈے مسئلے اپنے مسئلے، ایک پاسے قرآن رکھ کے ایک پاسے حدیث رکھ کے قرآن حدیث کو لو فیصلہ کروانی آ۔ مسلک کدا ملتا ہے؟ جدا مسلک قرآن حدیث نہ مل جائے وہ حق والی جماعت ہے، جدا نہ ملے وہ باطل جماعت ہے۔ ابراہیم نبی آندے نے اللہ ایک امت نو ایک جماعت نو حق تے رکھی، وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ اللہ سانو حج دے طریقے سکھا دے، اللہ میں دعا کرنا اللہ سانو حج کرا دے، اللہ سانو حج دے طریقے سکھا دے۔ ایک اور دعا بڑی پیاری دعا ایتھے تے اخیر ہی کر دیتی ہے، ربنا وبعث فیہم، کہو سبحان اللہ۔ اب مکان لگا میں گل سنیا جائے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ کہو سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم دے نے اللہ بھیج دے ایک رسول انہاں دے وچوں انساناں وچوں نوریاں تو نہیں، انساناں جو رسول بھیج دے جڑا انہاں دے وچوں وے قرآن حدیث پڑھ کے سناوے تے انہاں نو گناہاں تو پاک کرے، کتاب و حکمت دی تعلیم دے وے۔ اللہ ایک نبی بھیج دے، ایدا ترجمہ میں کرنا۔ ابراہیم نبی آندے نے اللہ جنہ وڈا تیرا گھر بنایا ہے اینا وڈا خطیب دے دے، مسجد ٹیلا لان نال، رنگ روگن کروان نال، ایسی لوان نال مسجد آباد نہیں ہوندیاں۔ مسجد آباد ہوندیاں نے اماماں دے سر تے، مسجد آباد ہوندیاں نے خطیباں دے سر تے۔ اسی آنے ساڈا انداز ہی ہو گیا اج، مسجد دیاں ٹیلاں تے ارباں لا دیو، لکھاں لا دیو، کروڑاں روپے لا دیو، تے جدی وجہ تو مسیت پا دے 10,000 12,000 15,000 مسجد تے لکھاں روپیے ٹیلاں تے جدی وجہ تو مسیت پا دے ادو دین لگیا۔ اسی آنے وہ پلاسٹک دا ہی بنیا ہوئے، کچھ دینی لینی نہ پوے، یا پھر کئیاں دا سینے وہ پھوک مارن والا ہی ہوئے، انہوں پھوک مار کے مسلے تے کھلارتا، انہیں نماز پڑھاتی تے بعد جے پھوک کٹ کے کلی نہ ٹنگ چھڑیا بس۔ جدی وجہ تو مسجد آباد ہوئے، اللہ جڈا وڈا تیرا گھر بنایا نا اوڈا وڈا خطیب چاہیے۔ ابراہیم نبی نے دعا کی تھی تے اللہ نے اویکھو جد الانبیاء نے دعا کی تھی، اللہ نے خطیب امام الانبیاء دے دیتا، امام الانبیاء دے دیتا۔ آقا فرماتے ہیں میں ابراہیم نبی دی دعا بن کے آیا وا، میرے باپ نے دعا کی تھی تے میں پھر آیا وا۔ ابراہیم نبی دی دعا دا نتیجہ اللہ نے میرے تواڈے تے کرم کیتا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ ابراہیم نبی نے دعا کی تھی، اللہ نے کرم کیتا تے آمینہ دا لال بھیج دیتا۔
آمینہ دا لال پہ دیتا تے سارے شیخ القرآن ایویں نہیں کہہ گئے محبت کی گل کر گئے مکے چن چڑھیا جگ لوئی پڑھو سبحان اللہ اور مکے چن چڑھیا جگ لوئی سونا کالے کفر دی رات مکون آیا راہ بھلیا جاندیاں رائیانو راہ بھلیا جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان آیا تے غوطے کھاندے بحر ظلمات اندر ہاتھ پا شفقت بننے لون آیا اور منو دیو مبارکایان لوگو سانو دیو اور سانو دیو مبارکایان لوگو ساڈے ستڑے نصیب جگان آیا کی دی دعاواں نے نبی ابراہیم دیاں اے قرآن پڑھو سورہ ابراہیم نے 13واں سپارہ 7 دیاں آیتاں نے 6واں رکوع اے 7 آیتاں ابراہیم نبی نے 9 مرتبہ ربی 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 ربنا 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 کہہ دیتا ہے یا اللہ تو ہی رب ہے تو ہی داتا ہے تو ہی مشکل کشا ہے تو منو عطا کر دے اے دعاواں بھی یاد کرو اے دا ترجمہ بھی یاد کرو تے اپنی زندگی چ کم از کم اے رکوع زبانی یاد کرو اللہ توفیق عطا کر دے ابراہیم نبی دی اللہ درجے بلند کر دے وے تے انہاں دیاں جڑیاں دعاواں نے تے انہاں دے جو عقائد و نظریات نے اللہ سانو او دے مطابق اپنی زندگی بسر کر دی توفیق عطا کر دے آخر دعوانا الحمدللہ رب العالمین.